ایویں میرے مصطفیٰ دی زبان اللہ اللہ دے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ فرمانے انہا بخاری تے مسلم دی روایت ہے انہا لن تقومو حتی ترون قبلہا 10 آیات میرے پیارے پیغمبر فرمانے لے اونی دیر تک قیامت نہیں ہونی اے جب تک 10 نشانیاں نہ پوریاں ہو جان فذکر الدخان والدجال والدابۃ وطلوع الشمس من مغربہا ونزول عیسی بن مریم یاجوج و ماجوج اللہ دے پیارے پیغمبر نے فرمایا اے پہلا قیامت ہو اے 10 نشانیاں ہونگیاں کیڑیاں اللہ دے نبی علیہ ایک بڑا وڈا دھواں نکلے گا فرمایا نال کی ہوئے گا دجال پھر دجال آ جائے گا پھر جناب علی اے صفا پہاڑی چو ایک جانور نکلے گا کنیاں نشانیاں ہوگی 3 تے فرمایا چوتھی نشانی ہے وے وطلوع الشمس من مغربها آج جڑا سورج ہے نا اے جاندہ ہے نا جلے جاندہ ہے نبی پاک نے فرمایا کہ اللہ دے کے جا کے سجدہ کر دے سبحان اللہ تے اللہ انوانے نے چل واپس مشرق تو پھر نکل اے روزانہ جان لائے پھر اللہ کے سجدہ کر دے جدوں قیامت دا دن ہوئے گا اللہ دے نبی کائنات نے فرمایا اور لوگوں سن لو وطلوع الشمس من مغربہا فرمایا جلے اللہ دے سامنے اے سجدہ کرے گا اللہ کہن گیا جناب علی مشرق چون نہیں جانا آج اے تو ہی طلوع ہو جا اے مغرب تو طلوع ہوئے گا وَنَزُولُ عِیسیٰ ابن مریم پھر حضرت عیسیٰ ابن مریم آ جانگے فرمایا وَيَاجُوجُ مَاجُوج یاجوج تے ماجوج آ جانگے فرمایا 3 قسم دے خسوف ہونگے ایک مشرق دے اندر ایک مغرب دے اندر ایک جزیرت العرب دے اندر وآخر ذالک النار فرمایا پھر ایک اگ نکلے گی من الجمر ایک یمن دے وچوں فرمایا کہ انہوں لوگی ویکھ لینگے اور لوگوں اے 10 نشانیاں لے پہلی نشانی اللہ دے پیارے پیغمبر نے فرمایا ہے کہ قیامت دے قریب یاجوج تے ماجوج آنگے کی آنگے تو ایک گل سن لو کہ پھر گل ختم کریے 2 جگہ تھے نا قرآن نے ایدہ تذکرہ کیتا ہے کنی جگہ تھے ایک سورت انبیاء ایک سورہ قاف 2 جگہ تھے نا اللہ کریم دا قرآن کی آندہ یہ لے یاجوج تے ماجوج نکلن گے نا اللہ کریم دا قرآن آندہ ہے حتی اذا فتحت یاجوج و ماجوج وہم فی کل حدب ینسلون اور قیامت دے کریم ہون قیامت دیاں نشانیاں شروع ہون لگیاں لے اے پہلا دلیلہ سن قیامت دیاں ہون نشانیاں میں شروع کر لگا اللہ پاک دے قرآن نے فرمایا حتی اذا فتحت یاجوج و ماجوج وہم فی کل حدب ینسلون اور قیامت دے قریب نبی کائنات نے فرمایا حضرت زینب رضی اللہ تعالی عنہ دلیل روایت بیان کر دیا نے کہ نبی پاک نے فرمایا آج اودن او نبی پاک دا دور آپ نے انگلی دا سراغ بنا کے کیا فرمایا آج یاجوج تے ماجوج نے دیوار دے وچ اتنا سوراخ کر لیا کتنا سوراخ کر لیا اتنا سوراخ کر لیا ہے تے اللہ دے نبی آندے نے قیامت دے قریب اے آ جان گے ہر ٹیلیاں تو آؤ دوڑ دے آنگے فرمایا کہ اینج کر کے ایک دریا دے کولوں نکلن گے جلے دریا دے قریب تو نکلن گے دریا دا سارا پانی پی جان گے جلے دریا دا سارا پانی پی جان گے پھر آن گے نا انہوں نے بھی ترے لگی ہوئے گی تے وہ ویکھ کے کہن گے یار انج لگدا ہے کدی ایتھے دریا وگدا سی دریا خشک فتنہ فساد برپا کر دیں گے تے نبی پاک نے فرمایا قیامت دے قریب قیامت والے دن اللہ حضرت آدم نو کہے گا اے میرے آدم ذرا ادھر تے آؤ جی اللہ حضرت آدم کہنے گے لبیک یا اللہ میں حاضر اللہ کہنے گے 1000 وچوں سونیا 999 بندہ جہنم چ کڈ دے 1000 وچوں 900 ہائے 999 بندہ جہنم چ کڈ دے تے ایک جنت اللہ دے نبی دے صحابہ ڈر گئے ہائے کی بنے گا 999 جے جہنم چ جان گے تے ساڈا کی بنے گا ساڈا کی بنے گا اللہ دے پیارے پیغمبر رحمت للعالمین نبی جناب جگان دے پیر نبی سراج منیر نبی آندے لے او میرے امتیو قبراؤ نا او 999 یاجوج تے ماجوج ہونگے ایک میری امت دا ہوئے گا فرمایا تو آڈی مثال انجے جی میں ایک بیل ہوئے نا ساری کالی ہوئے
او دے تے ایک وال چٹا ہوئے تسی پوری دنیا چوں اینے کو ہو فرمایا پھر نبی پاک نے تیسری مثال دیتی فرمایا سارا گدھا کالا ہوئے او دی نکر دے وچ ایک چھوٹا جا چٹا جناب علی داغ لگا ہوئے تسی اینے کو ہو کہ جناب علی جنت دے وچوں نصف تو زیادہ بلکہ 3 حصے تو زیادہ فرمایا لوگوں سن لو تسی میری امت جاؤ گے جڑے جہنم چ جان گے او یاجوج تے ماجوج ہون گے 999 ہو جان گے جڑے بچاں گے تے اسی اچھا اے یاجوج ماجوج ادوں حضرت عیسیٰ آ چکے ہون گے حضرت عیسیٰ کیڑے عیسیٰ عیسیٰ ابن مریم حضرت عیسیٰ علیہ السلام آ چکے ہون گے او اپنے ساتھیاں نو لے کے نا سانو جے تے اسی زندہ ہوئے تے جے مر گیا تے اللہ دے والے جڑے ادوں زندہ ہون گے ایماندار نیک چنگے لوگ حضرت عیسیٰ لے کے کوہ طور تے چلے جان گے جناب علی یاجوج تے ماجوج نے فتنہ برپا کیتا ہوئے گا پھر اللہ دا نبی آکے گا یا اللہ اے بڑے ظالم نے انہوں چوکلا ظالمانوں چوکلا اللہ ظالمان دا بیڑا کر دے اللہ دے نبی کائنات نے فرمایا پھر انہوں دی گدی دی اندر ایک پھوڑا نکلے گا انج مرن گے جمیں سسری مر جاندی ہے اے سارے دے سارے ہی ایک دیاڑی دی اندر مر جان گے این کر کے حضرت عیسیٰ علیہ السلام جناب علی انہوں دے ایماندار ذاتی انج ویکن گے ہر باتیں اے پیر رکھن جگہ کوئی نہیں اللہ والے تاپن پھیل گیا بدبو پھیلی حضرت عیسیٰ نے یا اللہ ہن تے کسے پاسے بھی جگہ نہیں ہے اے پیر رکھنو اے مشرق دے اندر یجوجی ماجوجی ادھر ویکھو تے وی اللہ ہر باتیں اللہ انہاں نوں سنبھال لے میرے پیارے پیغمبر نے فرمایا جگاں دے پیر تے رب دے حبیب نے فرمایا سراج منیر تے بدر بنیر نے فرمایا پھر اللہ دی ذات ایک پرندہ کلے گا جڑا اونٹاں دیاں لمیاں تھوڑاں دی طرح دا ہوئے گا فرمایا پھر انہاں نوں چوک چوک کے اے سمندر دے اندر سٹ دیتا جائے گا سمندر سٹ دیتا جائے گا تے فرمایا پھر اللہ دی ذات ایٹ اے ٹائم اے تے ان بارش ایتھے ہوندی اوتھے نہیں ہوندی اوتھے ہوندی اوتھے نہیں ہوندی فرمایا اللہ اس وقت پوری دنیا تے پھر اپنی رحمت دی بارش نازل کرے گا پوری دنیا تے اللہ رحمت دی بارش نازل کرے گا اینڈ پانی بہ جائے گا کیونکہ ڈاکٹر لوگ آندے نے ڈاکٹر لوگ آ جڑا پانی بارش دا اتردا ہے اینٹی سیپٹک ہے اے جراثیم کش ہے اللہ بارش جس لئے نازل کرے گا اے پانی اونا دے جراثیم بھی بہا کے لے جائے گا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک توب علیک پانی پڑھ سکتا ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد يا ايها الناس ان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ بھائیو اے کچھ دعاواں نے ہم سب نے اور میرے بہن بھائیوں نے امتحان دیا ہے اللہ کامیاب فرمائے میری دادی جان فوت ہو گئی کسے لکھے ہے دعا کرو اللہ انہوں دے گناہ معاف فرمائے ہم سب کی دعا ہے کہ اللہ تعالیٰ آپ کو صحت کامیاب عطا فرمائے آمین اللہ تعالیٰ آپ کو ہمیشہ زندگی میں آپ کی زندگی میں کامیابیاں عطا فرمائے اے میرے واسطے دعا ہے آمین ہی کیا دو آمین اور گرمیاں آ گئی ہیں یار تے گرمیاں جنا تو انہوں پتا میرا ہارٹ دا مسئلہ ہے تے ذرا پرابلم ہوندی ہے دعا کرو اللہ اپنی رحمت فرما دے کہ اللہ سارے انہوں صحت دے دے ہمارے گھر میں بیٹے کی وجہ سے پریشانی ہے اور اللہ نے اسے ہدایت دے اور ذمہ داری والا بنا دے اے بچے انہوں اللہ تعالیٰ ہدایت ہی دے وے ہمارے گھر کے افراد عمرے کے لیے جا رہے ہیں دعا کرو اللہ خیر و خیریت نہ جان
تے سانوں میں دعاؤں میں یاد رکھن. آمین. السلام علیکم. بعد عرض ہے قاری صاحب میرا بیٹا غلط لڑکوں کے ساتھ رہتا ہے، اس کی وجہ سے میں بہت پریشان ہوں. دعا کریا کرو ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما. کدی رو کے اللہ کے دعا بھی کریا کرو کہ یا اللہ انہوں ہدایت ہی دے دے. اللہ دل پھیر دیندا ہے، اللہ انہاں دے بچے نوں ہدایت نصیب فرمائے. اگر دریافت کرنا چاہتی ہوں، اگر بچہ ماں کا دودھ پیتا ہو تو نکاح ہو سکتا ہے؟ بھائی جس عورت نو طلاق ہو جائے، کی ہو جائے؟ طلاق ہو جائے، او دی عدت 3 حیض 3 طہر، یعنی 3 مہینے تک وہ انتظار کرے، اور اس تو بعد او دا نکاح اگر بچہ دودھ بھی پیندا ہے تو ہو جائے گا. ٹھیک ہے. دوسری بات ہے کہ عورت دا خامد فوت ہو گیا ہے تے 4 مہینے تے 10 دن، کنے 4 مہینے تے 10 دن او عدت چ رہے گی. اس تو بعد اگر دا بچہ دودھ بھی پیندا ہے تے نکاح ہو جائے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. کے بعد رضا کہ اللہ تعالیٰ آپ کو اور ہم سب کو اپنے حفظ و امان میں رکھے. قاری صاحب گھریلو پریشانی ہے، آپ اللہ تعالیٰ کے حضور دعا کریں کہ اللہ پاک ان کی تمام پریشانیوں کو دور فرما دے. تے اے کی یہ بھئی بھیناں دا پروگرام ہے فاروق آباد دے اندر، بارش تیار لگا ہے، پڑھ لو 6 اپریل نو انشاءاللہ. اللہ پاک سب دی محنت قبول و منظور فرمائے. الحمدللہ الحمدللہ. اعوذ باللہ من